ورگی نہ تھا کوئی پاوا میں واری واری جاوا مٹی مدینے دی نعرہ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، نعرہ غوثیہ، جناب الحاج سید محمد فصیح الدین سہروردی صاحب۔ تیرے ورگی نہ تھا کوئی پاوا واری واری جاوا مٹیے مدینے دیے تیرے کیوں نہ قصیدے میں گاما نالے واری واری جاما مٹیے مدینے دیے ہر اک تیری دید نوتن سے نور تیرے ہر پاسے پرسے اکھیاں دا سرما بناوا میں تینوں اکھیاں دا سرما بناوا نالے واری واری جاوا نی مٹیے مدینے دیے تیرے کیوں نہ قصیدے میں گاما نالے واری واری جاما نی مٹیے مدینے دیے رب دے حبیب دا او کر تیرے تے مل مل تینوں جسم دے اتے میں اپنا آپ سجاوا نالے واری واری جاوا نی مٹیے مدینے نی مٹیے مدینے دیے نور چمکن تیری تھاما